Excuse me? ستاسو تلاشی به غسل بھی What are you talking? مینیجر تر آواز گئی تاسو تو پتہ نیشتا تسو کیا How dare you? تاسو رازی زمازہ را خبر ہم دلی ختم شی خبر پولیس تا او جیولر ایسوسی ایشن تلاڑا نشی نو غور بوی بکواس بند کا زبا پتا باندے کے سکم یاسر دار سسر روان دی تغم مکا ونا دیا دوی دکست دار سکای بے ایمان خلق دی دوی مینیجر سے لگتا خودی نو یری گئی من پستا سو گتای ولی پٹاو چھ دا آغاستو طاقت لرو نو نانا وحی دا خورت بلکل ما پریشانے کیے گا یاسر تو دستی سے منگ وکل تا فون وکا اخپل پلار تا فون وکا او آئے ورطا چھ دا سڑے پا منگ دخلا الزام لگئی تا سو پریشانہ کیے گئے ما مورے دادا دا ڈسٹرب کولو ضرورت نشتا دے زبا پخپالا سنبھال کن دوی گورے تاسو دا خبره دا ورانی اڑخته بوزای کده لز دول زر روپو غتمه می زبستا سو بهاګ لغله شوم دا د دونیم لګ روپو غتمه دا او مونږ نو کران یو مونږ بدالو سنگ پوره کو نو دارا ته وای کر چې تاسو مونږ بلیک میل کوي گورے ما خودل خو نه وختل او کو تاسو ما مجبور کوي کنه نو بیا واوري ما دل ته پناستی په سی سی ټی وی کیمرې باندې دې نه ولیدل او کو تاسو هم لیدل غواړي نو وای گورے باوجود تاسو بدماشی کوئی زبا پولیس تا غکما دا بیک تالاشی برا کوئی تاسو دا گورے واخلی دا بیک تالاشی دا گورے یاسر ما ته نشته پتہ دارنګ زما بیک کې څنګه راغو یاسر زما په خبره باور کې کنا ته ما دارنګ نه دی پټ کړي ما دا سی سم نه دی کړي آنٹی تاسو زما د خبره یقین وکې یاسر څه خو وایې کنا مور دا ما بیک کې نه دا چولې دا ما نه دی پټ کړي ما غلا نه دی کړي مینیجر صاحب تاسو رنگ میلاو شو خو بیا به هم تاسو د دې بل منګ ته راولې گئی
आंटी आंटी आंटी, आंटी प्लीज जमा खबर हो रहे यासिर गोरा माइस नदी कड़े मोरे माइस गला न दकड़े मोरे दादा पता नसी जगला नहीं मा मगला न दकड़े अकरम सिक्योरिटी गार्ड तक कतो ना खुदे तो मोरे मा सगला न दकड़े ता जमा पा खबर यकीन उके सगला नहीं मा ता सुगवाड़ी न सुख जमाने तिरो वाड़ी खुदा गे न उड़ान दे जो ता सुदा से नशम प्रे खौदले मोरे जमानती सर तासु चिक असाइनमेंट नाकड़ो हागा रेडी दी ओके प्लीज वेल डन मिस तानिया इट्स अ कंप्लीट क्राफ्ट थैंक यू सो मच सर वाया नादिया शिष्य विधि जिन्हें तो झाड़े बोले हो हा कल हुकुम से हा मा तो हुआ जराजम आओ जराजम राजम अजो इज एवरीथिंग ऑलराइट उसे लाड़शम सासरा नो सर थैंक यू जो लाड़बेशम तासु ड्राइवर तो हुआ है नो या श्योर व्हाई नॉट थैंक यू सर हेलो दा उगोरे यापा धर्मशा काले ते जलगर ना रागो संग दे दस दिरिहाना हर सदस रूदी नन सबा सर अचई सोक आपा खपल द हीरे पशान जुए दर कोम ताला खजी नु जमालूनम द चाना से कम न दा द गटी न गटी कोरना रिश्ता रात लदा गी द पारा आउ दा खुदा आपा मा दा खबर कोल चि मुंग निकाह बस वालों को उदास बाऊ को ची रुखसती और रिसेप्शन बा पबल अवरस के दो सिंगा बवी खजा ठीक था स्ता खवा खदा खुगोरा रिहाना दा काले बदल का गोरा द्रे सेट चिकम दी का ना अगद डायमंड पकार दी आपा दा हर सब मा दा खपल जी बकड़ी दी दा खपल जमा पेसो सरा गिनीता सो ता खुपत है दा कना चिस्ता सो जुई टोल बैंक का अकाउंट ना फ्रीज करी दी ओ हसी अम्मा दा वेल गुतल ची वस मुंग बैंक अकाउंट ना ची बेल बेल को जका ची जद शाजिल दा पाबंदियां नो ना तंग शवेम पड़ा दा खबर आओ का चित सवेल गवाड़ी आपा ज खाली दावेम कि वज उमेर खुद खैर वादा कीगी जमुंग रमशा उखियार दा अगब द जमास्ता न कई खुद शाजिल द पर जिने खबत द प्रदुन रावले आख बदा हर सा आख व देखवा की दे द पर ज ग्वाड़म ची वस्ता दा टोल जायदाद द्रेवाणा माशुमानो के यो शान उवेशे आई थिंक पुशे भी खुबई तासो ڈیر خطو گپو ہاشو مچستا مطلب سدے ڈیر زر دیرا تخپل اصلیتو خیلو ریحانا ڈیر زر تم رب عزتی وشکو زما یاسر ता टोल डायमंड्स मादा ना दिए द पार खो अगस्तु न बिया द हर सब वले मोरे ज खडो बिल्कुल पसंद है पोएगम सुमर पार मारु द दागे द पार मंग हर सब कवल मा उस ता प्लान मा खो अगा द कोर मालिक जोड़ो वल गुख्तल ता टोल समशु दा खो एहसान द दा गजरगर चाचा पा ऑफिस के मुसर खबर होका गिने दा खबर तुमरा घट माल के कुलवशवे वे नो दा खबर अब मीडिया और पुलिस तरह से देलेवा लिहाज नखपल जान में चले वो से की बच्चिया माख टोल पलवान तो आसर वादा के दुन के दे जमा इन गोर द डेर द आला खानदान न दा औडे रख कुली दा कम से लाड़ शम यासिर कम से लाड़ शम मखपट कम से लाड़ शम जान खाख कमा मोरे यासिर दवा के वच माल मर क्राशी चिजम रशम मोरे दास मवाए तासो हेर के इदार स अल्लाह जमुंग इज्जत उसातलो मुंग द पार दुमरम डेरा दा
ٹھیک دیتا سلار شای زرا غلی ام کنا خور دا حاغا زما او زما باور دی چی تاستا با یکین سن اسا غلط فهمی شوی دخ دیر پار امونگا پریک دے یواب تا پس واده دی زما دا خور گوری جیزو هر کسم مرستی لطیاری مساس سارا زبخ پلا مور خور او لور لرم خبر مالکان ترسی دلی دا حاغی ویلی چی دی دا کور نسو پل راشی زمانت ورکی نو بیا دی دی پریخو دیشی او اغم پا دی شرط بانده چی بیا بدا جنه غلا نکوی دا تاسو سا خبره کوی زما خور غلا نرا پوشوی تاسو او زما پوخ یکین دی چی حاغ دا سی حس کسم کار کی انوالب ندا تاسو پلیز دا سی خبری مکوی نو بیا دا هر سنگ شوی ما تا خود دیو دا مور پا زیفی او پا صحت ره امراضی دا نن سبانی جنه کئیم دیر سر تیزی شوی دی چی چرتم پس شاپنگ مال کی سواردات شوی دی پای کی سوک جنه یا زنانه کا کڑه وی او بیا دا ہوئی سرا حشرم دیر بد کی گی نن پلیز تاسو بدا سی حسم نکوی زما مور و خور غلی ندی ز سکو ما دا کور نسوک نسوک را غوارم شازل مورے مورے ہاں رمشا مورے داو گورے ڈیزائنر زما ٹولے کپڑے رولی گلے بیوٹیفل پتہ سنگ او لگی دی دیر کھلی دی تاسو زما دا ایڈریس سیو سے زما کمرے کی کیک دیوے مورے زما ٹول سیزن تنا دی نہ خپ کار دی چتا گے غرور تخپو لاندی شی مورے افٹر آل فائنلی تاگے وعدہ ہم پمالدار کرنے کی گی تو پریدا نا دیا رازا کی نہ دل تک زما تا سر ضروری خبر ادا کینا جی مورے رمشا زما خبر پ غور وورا تو پا دے غرور کے پاتے نشیے چی تا پا دا دے کور نا رخصت چی ام پا دے کور کے باوسی گی دا کور با سبانا ستاس خرگانا جوڑا شی سا مطلب دستا موری زما دا مطلب دے چی تا ریحانا خپل اترور یا چاچی اون نگانے حاغا با سبانا صرف ستا خواخی بس موری سا آئے تاسو تاسو غولتا ما یا روے یرو ما دے نا خبردار کو ما دے گورا ریحانا با تو مکہ شان دخ پی پی زار گنے سنگچ دے یو خواخی حق وی خبردار کتا دا غی لحاظو کو یا دا غی نا چرتا او یرے دے او یا بیا پا دباو کی راغ لے گورا ریحانا تا دا یرولو او پتا باندے دخ پل خبر منولو پورا کوشش کئی او کتا دا سی اکڑل نو ٹول عمر دا پار با بیا تا دا غی غلامیانے کے سنگچ وحیدا زما مطلب دے چی وحیدہ با داغی دا غوگونا دا کولو پورا کوشش کئی مورے تاسو غم مکوے کو ریحانہ ترو لگم زما تا زورا والا کوشش کو کنا نبیا و دا ٹول کورو گوری چھ زبیا غی سرا کوم اسو جس ویٹن موچ دک کا شانتی او ٹیلیفون راگو ہیلو زینی جی زو صفیہ کمال خبری کوم جی مسز کمال سنگا یہی تاسو خیریت خونشت ہے تاسو خو بالکل ٹک وے دے جی نہیں منگ دا ہے سگی پاتی نکڑو تاسو خبر یہ چی دے سکڑی دی زمنگ عزت ہر سخاو ری ریشو ما دا شاپنگ دا پارا بوتلی وا جیولری شاپ تا تلی ما دیلا جیولری اغستا دے دا آغاز نے دا ڈائمنڈ رنگ پٹکو تانیا پریشان کی گما ذرا اغلم کنا تاسو کی نی شازل تاسو تپت د کنا چې نادیه کل هم غلا نشی کوله نادیه خو چرته داسی کولیم نشی دا په هغه باندې الزام دی د ګوتې پټولو او او تانیا خبر یم زه چې زمونږ نادیه غلا نشی کې دی تور دې پاغه باندې شازل تاسو پلیز دی ته وای کنا دی خود کله نه مورو نادیه بندیوان کړی دی س بندیوان کړی دی دا سپتمیزی دا کول ڈاؤن سر کول ڈاؤن دا دوی دا بندول مقصد صرف و صرف دوی دا بدنامی نا بچ کولو او مونگ مجبورو دا تور مونگ نا دے لگوالے کیمرے لگوالے چی انسان دو کور کولی شی نو دا کیمرہ ولی نا شازل تاسو پلیز سوکے مور با پریشان اوی
دا زما کارڈ او نادیه زما خور دا ستاسو خور؟ جی زما خور سو سوری وزدلار شماو نادیه بوزم زان سرا یو منٹ زمون دا مالک سرا خبر ہوگی تاسو السلام علیکم سر شازل سے ستاسو سرا خبر کول غواڑی جی خبر ہوگی ہیلو تانیا نادیا تاسو دواړه دوی په گاڑی کې نه وای زه په دوو منټو کې درځم ہلو بوس یو نوی اخکار دی دا گاڑی نمبر 1414 EBG دے پا کم کشی دو جنہ کئی دی ہاں یو حلک کٹوائی با پخی گی کا دیگ بوس پارٹی خوڑی را مالدار اخکاری ٹیکتا ٹیکتا دیگ کی با قورما پخی گی نن خو اور سر با نانو نوی کنزل والا اس قتل دادی چپ دے کنزلو کے تیل سمر دی ٹول زمانے تور دی پخپل مخ باندھے اولا گولو ستا سنگ جرات شو چې تا خپل غلاګر کو لونو سره دلته زما په کور کې قدم کې خو دو ته ما ته صفیه بیگم خال ابوزه چې به دقیق په خپل پر زما کې ته به مننه تو کم چې سم حلور خلاص شي کول نه مور نه نه امید سبا لستا واده دي تر سو چې ته لستا خوشالیاں در نه کم کنا تر هغه پورې به زه خپل خوشالیاں ته ډو ګور منم زما لار بساره ته چې